قربان جاواں حضرات ذی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک نال پیار کرنے والو اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماتے نے اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون اللہ فرماتے نے قیامت دا دہاڑا حساب و کتاب دا دہاڑا بالکل قریب آ چکے ہیں وہم فی غفلت معرضون او مسلمانوں لوکی غفلت دی نیند سو رہے نے کوئی اپنے کاروبار اندر مصروف ہے کوئی اپنی تجارت اندر مصروف ہے کوئی اپنے بیوی بچیاں دے اندر مصروف ہے کوئی کسے کام اندر مشغول ہے کوئی کسے کام اندر مصروف ہے اللہ فرما دینے قیامت دا دن بالکل قریب آ چکے ہیں لوکی غفلت دی نیند سو رہے نے اللہ اکبر اللہ جدوں قرآن پاک دی آیت میرے نبی دے سینے تے اللہ نے نازل کیتی گئے میرے نبی نے اپنے صحابہ نو پڑھ کے سنائی گئے تے صحابہ کرام دیاں چیخاں بلند ہو گئیاں صحابہ کرام حیران و پریشان ہو گئے صحابہ نے دکانداری بند کر دیتی تجارت بند کر دیتی ہر صحابی نبی دی زبان تے ایکو جملہ جاری گئے یار قیامت قریب ہے کی کرنے تجارت کر کے کی کرنے اللہ اکبر اللہ کی کرنے تجارت کر کے کی کرنے کی جناب دکانہ چلا کے کی کرنے اوے لوگوں ہے قیامت دن دی فکر ہے قبر دی فکر نبی دے صحابہ نو او مسلمانوں آج دا مسلمان نہیں ڈردا آج دا مسلمان کیوں نہیں ڈردا او صحابہ ڈر رہے نے قیامت دا تذکرہ سن کے جنہ دیاں جیباں دے اندر اللہ نے جنت دے ٹکٹ رکھے نے جنہ دیاں جیباں دے اندر اللہ نے جنت دے ٹکٹ رکھے نے اللہ فرما دینے رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا میں انہاں صحابہ راضی ہو گیا وہاں صحابہ میں اللہ تے راضی ہو گئے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ وعلی فی الجنہ او مسلمانوں رب کائنات دی قسم آج صحابہ تے اللہ راضی ہو گئے ہیں صحابہ تے اللہ راضی ہو گئے ہیں پر لوگوں آج دنیا دا گندہ ترین انسان دنیا دا غلیظ ترین انسان دنیا دا بدبخت ترین انسان اللہ دی قسم سوشل میڈیا تے بہ کے انہاں نبی دے صحابہ نو گالاں کڈ دے نبی دے یاراں دی توہین کر دے جنہاں نو اللہ نے جنتاں دتیاں نے جنہاں نو اللہ نے جنتاں دے چھڈیاں نے انہاں صحابہ دے بارے تبرہ کر دے اللہ دی قسم اٹھا کے کہنا وا صحابہ نو اللہ نے جنتاں دے چھڈیاں نے کالا کتا کالے دل والا کالی زبان والا کالے کپڑیاں والا کالا کتا قیامت دیاں کنداں تک بھونکدا رہے پر صحابہ دی شان اندر فرق نہیں آ سکدا صحابہ دی عظمت اندر فرق نہیں آ سکدا او مسلمانوں صحابہ ڈر رہے نے قیامت دے خوف تو ڈر رہے نے قیامت دی سختی تو ڈر رہے نے اللہ اکبر اللہ دا قرآن کہندے ہے اللہ فرماندے نے جدوں قیامت دا دن قائم ہوئے گا ماما اپنے حمل گرا دین گیاں ماما اپنے حمل گرا دین گیاں اللہ اکبر اللہ انج کر کے چھوٹے چھوٹے بچے قیامت دے دن دی سختی ویکھ کے قیامت دے دن دی ہولناکی ویکھ کے اللہ دی قسم بڈھے ہو جان گے اوے لوگوں اللہ دی قسم اٹھا کے کہنا ماں اس ویلے تو آن
تو پہلا پہلا اپنی آخرت دی فکر کر، اپنی قبر دی فکر کر، اپنی قیامت دی فکر کر۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے قیامت دی آن تو پہلا کچھ فتنے دسے نے جڑے اج ساڈے اندر موجود نے۔ قیامت دیاں چھوٹیاں نشانیاں جڑیاں بالکل پوریاں ہو گئیاں نے۔ او مسلمانوں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے قیامت دی ایک چھوٹی نشانی دسی ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرما نے، اللہ دے نبی نے فرمایا لا تقوم الساعة حتى يمر الرجل بقبر الرجل يقول یا لیتنی مکانا۔ فرمایا لوگوں اتنی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی، اتنی دیر تک قیامت نہیں آئے گی۔ اللہ دے نبی جی کنی دیر تک؟ فرمایا میرے صحابہ اتنی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی، اتنی دیر تک قیامت واقع نہیں ہوئے گی۔ اللہ دے نبی جی کنی دیر تک؟ فرمایا ایک بندہ دوسرے بندے دی قبر تو گزرے گا تے اتھے جا کے ہاں مارے گا، یقول یا لیتنی مکانا، یقول یا لیتنی مکانا۔ اللہ سنیا کاش اس بندے دی جگہ تے میں مر گیا ہوندا، کاش اس بندے دی جگہ تے میں دنیا تو چلا گیا ہوندا۔ اللہ دے نبی فرماندے نے وَلَيْسَ بِالدِّينِ، فرمایا دین دی وجہ تو نہیں ہوئے گا بلکہ قیامت دے فتنیاں تو تنگ آ کے بندے موت منگن لگ جان گے، بندے موت منگن لگ جان گے۔ او مسلمانوں آج اپنے معاشرے دا، اپنے معاشرے دے اندر نظر دوڑا، اپنے معاشرے دے اندر نظر دوڑا، تینوں پتہ لگ جائے گا کوئی بندہ خودکشی کر کے مردا پہ ہے، کوئی بندہ اللہ دی قسم میں گوڑیاں کھا کے مردا پہ ہے، کوئی بندہ اپنے آپ نو نہر اندر گرا کے مر رہے ہے، کوئی بندہ کسی طریقے دے نال مر رہے ہے۔ اللہ دی قسم میرے نبی دی حدیث پاک سچی گئے۔ اللہ دے نبی نے دوسری علامت بیان فرمائے، فرمایا بیلیو اتنی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی، اتنی دیر تک قیامت نہیں آئے گی جنی دیر تک ایوی فتنہ میری امت اندر نہ عام ہو جاوے۔ صحابہ کہندے نے اللہ دے نبی جی کیڑا فتنہ عام ہوئے گا؟ اللہ دے نبی فرماندے نے قیامت دے قریب حرج عام ہو جائے گا، حرج عام ہو جائے گا۔ صحابہ دے نے سنیا حرج کنوں کیا جاندہ ہے؟ فرمایا القتل، فرمایا قتل عام ہو جائے گا، قتل و غارت عام ہو جائے گی۔ سنیا کنے کو عام ہوئے گی؟ فرمایا انی قتل و غارت عام ہوئے گی کہ قتل کرنے والے نو پتہ نہیں ہوئے گا میں اس بندے نو قتل کیوں کر رہا ہاں، قتل ہون والے نو پتہ نہیں ہوئے گا کہ میں نو قتل کیوں کیتا گئے۔ او مسلمانوں اللہ دی قسم میں آج اپنے معاشرے دے اندر نظر دوڑا لے، اپنے معاشرے دے اندر ویکھ لے کئی ایسیاں موتاں، کئی ایسے قتل ہوئے نے جنہاں دا اج قتل کرن والے نو پتہ نہیں لگا تے نہ ہی قتل ہون والے نو پتہ لگ گئے مینوں کس بنا تے قتل کیتا گئے، مینوں کس وجہ تو قتل کیتا گئے۔ او مسلمانوں اللہ دے نبی فرماندے نے قیامت دے قریب زنا عام ہو جائے گا، شراباں عام ہو جان گیاں۔ اللہ دے نبی جی اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے عورتاں عام ہو جان گیاں۔ ہر جتھے جاؤ گفٹ سینٹراں دے اندر عورتاں نظر آ جان گیاں، بازاراں دے اندر نظر دوڑاؤ عورتاں نظر آ جان گیاں، گفٹ شاپنگ سینٹر تے ویکھو عورتاں نظر آ جان گیاں۔ اوے لوگوں اللہ دے نبی فرما دے نے قیامت دیاں چھوٹیاں نشانیاں نے، قیامت دیاں چھوٹیاں نشانیاں نے۔ عورتاں عام ہو جان گیاں، بندے گھٹ جان گے۔ اللہ دی قسم زنا عام ہو جائے گا، زنا عام ہو جائے گا، شراب خوری عام ہو جائے گی۔ اللہ دی قسم اے سارا کچھ تیرے معاشرے دے اندر ہو رہے ہے، سارا کچھ تیرے معاشرے دے اندر ہو رہے ہے۔
او مسلمانوں آئیے ذرا میں قیامت دیاں وڈیاں نشانیاں دا تذکرہ کراں آئیے میں نشانیاں لگاندا جاواں تو ویندا جا میں بیان کردا جاواں تو اپنے معاشرے اندر نظر دوڑاندا جا او مسلمانوں قیامت دیاں نشانیاں دے وچوں وڈیاں نشانیاں کی نے اللہ دے نبی فرما دے نے حج کر کے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول اللہ اکبر اللہ یاجوج مجوج اللہ اکبر اللہ او مسلمانوں اے یاجوج مجوج کون ہے اللہ دے نبی علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرما دے نے میرے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جڑے یاجوج ماجوج روزی اللہ اکبر اللہ خدائی کر دیئے جتھے باندے اتھے روزی خدائی کر دیئے جدوں شامہ پہ جاندیاں نے جدوں شامہ پہ جاندیاں نے اللہ خدائی کر کر کے سارا دن خدائی کر کر کے اے جڑی دیوار اس دیوار نو کاغذ دے منند کر دیندے نے چوس چوس کے اس دیوار دی خدائی کر کر کے اتنی خدائی کر دینے کہ ایک کاغذ دے برابر ہو جاندی ہے کاغذ جنی بریک ہو جاندی ہے شامہ پہ جاندیاں نے تینا دا وڈا سردار کہندا ہے آؤ گھر چلے جانے کل اسیں نو دوبارہ پھر کران گے اللہ دے نبی فرماندے نے ایویں کردے رہن گے جدوں اللہ دا آرڈر آئے گا جدوں اللہ دا حکم آئے گا جدوں اللہ دا اذن آئے گا ادوں کہن گے کل انشاءاللہ اسیں اس دیوار دی کھدائی کر کے باہر نکل جاواں گے لوکاں نو کھا جاواں گے اسیں جناب درختاں نو کھا جاواں گے پرندیاں نو کھا جاواں گے او مسلمانوں جدوں اللہ دا آرڈر آئے گا جدوں اللہ دا اذن آئے گا جدوں اللہ دا اذن آئے گا اللہ دی قسم دیوار نو کھا کے بارہ جان گے جڑی چیز لبے گی کھا جان گے درخت سارے کھا جان گے پانی سارا پی جان گے لوکی انہاں دے فتنیاں تو ڈر کے لوکی انہاں دے فتنیاں تو ڈر کے اپنے گھراں دے اندر بند ہو جان گے اپنے گھراں دے اندر بند ہو جان گے ساری ہر چیز نو کھا کے یاجوج مجوج اسمانہ وال تیر سٹن گے تے اللہ دے حکم دے نال انہاں تیراں تے خون لگیا ہوئے گا تے زبان حال نال ایک دوسرے نو کہن گے اللہ اکبر اللہ اسی زمین والیاں نو ہی ختم کر دیتا ہے اسی آسمان والیاں نو ہی ختم کر دیتا ہے او مسلمانوں اللہ دے نبی فرما دے نے جدوں اللہ انہاں نو ختم کرن دا ارادہ فرمائے گا جدوں اللہ انہاں نو ختم کرن دا ارادہ فرمائے گا اللہ انہاں دیاں گدیاں دے وچوں ایک کیڑا پیدا فرمائے گا جڑا انہاں نو ختم کر دے گا جدوں دنیا تو جان گے جدوں مر جان گے اللہ اکبر اللہ ہر انسان نو سکھ دا ساں آئے گا ہر چیز نو سکھ دا ساں آئے گا او مسلمانوں اے یاجوج مجوج تے دجال آئے گا قیامت دے قریب اللہ دی قسم اٹھا کے کہنا وا قیامت دیاں وڈیاں نشانیاں دے وچوں ایک نشانی گئے اللہ دے نبی فرما دے نے ہنج کر کے ایک زمین دے وچوں جانور نکلے گا جڑا بندیاں دی طرح گلاں کردا ہوئے گا زمین دے وچوں جانور نکلے گا جڑا بندیاں دی طرح گلاں کردا ہوئے گا حضرت ابن عمر تے حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ بیان فرما دینے اے جڑا جانور جبل صفا مکے دیاں پہاڑیاں دے وچوں نکلے گا اللہ اکبر اللہ تے ہر بندے نو سنگے گا ان دے وچوں جناب ہر بندے دا پتہ کرے گا ان دے وچوں خوشبو لے کے جڑا بندہ مسلمان ہوئے گا او دے متھے تے مسلمان لے کے چھڑے گا تے جڑا بندہ کافر ہوئے گا اللہ اکبر اللہ مومن دے متھے تے مومن لکھے گا تے جڑا بندہ اسلام تو خارج ہوئے گا اللہ اکبر اللہ اے جڑا جان
जानवर उनके मथे ते काफर लिख छड़ेगा। ओ मुसलमानों अल्लाह दे नबी फरमांदे ने बंदियां दी पहचान करेगा ते लोकां दी तरह गल्लां करदा होएगा। अल्लाह दे नबी फरमांदे ने उन्हां गल्लां दे विचों एक गल ए होएगी कि बेशक ए जड़ा जानवर गल करेगा वो एक गल होएगी बेशक जालिमां ते अल्लाह दी लानत है, बेशक जालिमां ते अल्लाह दी लानत है। ओ मुसलमानों एह क़यामत दियां निशानियां ए क़यामत दियां वड्डियां निशानियां ने। हज़रत आदम अलैहिस्सलाम दा नुज़ूल होएगा। अल्लाह दी कसम है सूरज मगरब दी तरफों तलू होएगा। ओए लोगों उस दिहाड़े दुआन तू पहला पहला अपनी क़यामत दी फिक्र कर, अपनी आखरत दी फिक्र कर, अपनी आखरत दी फिक्र कर।